بسم اللہ الرحمن الرحیم۔ تمام ویکھن تے سنن والیاں نوں تہاڈے اپنے پنجابی چینل، پنجابی چینل دے اُتے خوش آمدید کہنے آں، جی آیاں نوں کہنے آں۔ اج دی جیہڑی ساڈی اک نشست ہے، اوہ اک پاکستان دے بڑی خوبصورت آواز، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے عشاقاں دے وچوں، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نوں آپ دی شان دے وچ ہدیہ حمد و نعت پڑھن والے بڑے خوبصورت آواز دے مالک جناب وحید رزاق صاحب موجود نیں۔ تے اج اسی ایہناں دی آمد دا اور ایہناں دے ساڈے کول ہون دا اسی تھوڑا جیہا فائدہ چکنا چاہنے آں۔ تے اسی ایہناں دے کولوں کجھ سرکار دی شان دے وچ کوئی چند بول تے کجھ اللہ تعالیٰ دی حمد و ثنا دے کجھ بول جیہڑے اسی ایہناں دے کولوں سناں گے۔ تے میں گزارش کراں گا جناب وحید رزاق صاحب نوں کہ اوہ اللہ تعالیٰ دی کوئی حمد و ثنا دے بارے کجھ اشعار جیہڑے نیں اوہ تمام سنن والیاں دی جیہڑی سماعتاں دی نذر کرن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلاں تے شاہد مشائی صاحب دا تے اس توں بعد پنجابی چینل دی ساری ٹیم دا میں نہایت مشکور ہاں کہ جنہاں مینوں مدعو کیتا اس خوبصورت پروگرام دے وچ۔ تے پروگرام دا آغاز اللہ پاک دے بابرکت نام توں کراں گے۔ دعائیہ کلام ہے۔ ان ڈٹھیاں جیہدی تانگھ دلاں نوں، اتے بن ملیوں جیہدی یاری۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بن ہجروں جیہدی یاد ستاوے، بن صورت خلق پجاری، بن زلفوں جیہدا قیدی دو جگ۔ سبحان اللہ۔ بن نیناں مست خماری، اعظم میں اوہدی حمد کی لکھاں، میری حمد اوہدے کس کار۔ سبحان اللہ۔ تیرا در چھڈ کس در جاواں، کس نوں میں حال سناواں۔ تیرا در چھڈ کس در جاواں، کس نوں میں حال سناواں۔ میرے مولا معاف توں کر دے ہوئیاں جو خطاواں۔ یا اللہ خیر کر دے، یا مولا خیر کر دے، یا اللہ خیر کر دے، یا مولا خیر کر دے۔ مندیاں توں مندی آں میں کد آکھیا چنگی آں میں۔ مندیاں توں مندی آں میں کد آکھیا چنگی آں میں، پردے توں پاون والا، سب دا توں پالن والا۔ پردے توں پاون والا، سب دا توں پالن والا۔ میرے مولا تیرے باجھوں ہور نہ پناہواں۔ یا اللہ خیر کر دے، یا مولا خیر کر دے، تیرا در چھڈ کس در جاواں، کس نوں میں حال سناواں، تیرا در چھڈ کس در جاواں، کس نوں میں حال سناواں۔ میرے مولا تیرے باجھوں ہور نہ پناہواں۔ یا اللہ خیر کر دے، یا مولا خیر کر دے۔